نے اپنا تزکیہ کیتا بخاری شریف دے اندر ایک ایہو جہا بندہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جن نے اپنی جان دا تزکیہ کیتا جن نے اپنے آپ کو پیش کیتا 99 بندیاں دا قاتل 99 قتل کرن تو بعد 99 قتل کرن تو بعد اللہ دی بارگاہ دے اندر جھک گیا خوف دل دے اندر آ گیا ڈر کر کے عرضہ کرتا ہے میں ہن کیڑے پاسے جاواں 99 قتل کر بیٹھا 99 قتل کرن تو بعد کسی پادری دا پوچھیا ہے نا کسی اچھے تے نیک انسان دا پوچھیا ہے جس ویلے اس پادری دے کول پہنچیا کیا کر کے آخدا ہے میں 99 قتل کر بیٹھا میری اللہ دے بارگاہ دے اندر کوئی معافی ہے کہ کوئی نہ اے پادری آکھن لگا جا اٹھ کر کے چلا جا 99 قتل کر کے آ گیا ہے ہو سکتا ہے تیری وجہ نال اللہ دا عذاب کتے میرے اوتے نہ نازل ہو جاوے جا چلا جا دفع ہو جا میرے چہرے تو پاسے ہٹ جا انہوں غصہ لگیا انہیں 100 دی تعداد پوری کر دیتی 100 دی گنتی پوری ہو گئی باہر نکل آیا پھر پوچھنے لگا دل دے اندر ایک جس ویلے انسان کی سوچ بن جائے نا جدوں انسان کی سوچ اللہ دی بارگاہ دے اندر اپنے گناہاں نو اعتراف کر کے اپنے جرماں دا اعتراف کر کے جب بندہ جدوں اللہ دی بارگاہ دے اندر چلدا ہے نا اینج کر کے باہر نکلیا باہر نکل کر کے آخدا ہے قتل 100 ہو چکے نے گنتی 100 دی پوری ہو چکی ہے ہن میں کی کراں پھر کسی نیک بندے دا پوچھیا کسی عالم دین دا پوچھیا جسے بندے نے دسیاں فلاں بستی دے اندر چلا جا فلاں مقام تے چلا جا اللہ دا نیک بندہ بیٹھا ہویا ہے او دے کول جا کر کے اپنے گناہاں دی معافی دا دسنا او دے کولوں ہو سکدا ہے تیرا مسئلہ کوئی حل ہو جاوے اے بندہ اس مقام تے پہنچیا جا کر کے آخدا ہے کہ یار میں 100 قتل کر بیٹھا میرے ہتھوں 100 قتل ہو چکے آئے میری اللہ دی بارگاہ دے اندر معافی ہے کہ کوئی نہ اللہ اکبر اے اللہ دا ولی او دے چہرے وال ویکھدا ہے نا اے دے چہرے وال ویکھ کر کے کیونکہ قرآن اللہ دے ولیاں نو کی آکھدا ہے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرج